بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر اے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کراں گا کہ تسی خیریت نال ہووو گے۔ اس سنگھنے رکھ امب دے بوٹے دی چھاویں بہہ کے اج میں تہاڈے نال اک غزل شیئر کر رہیا کہ اوہی سکھی رہن گیاں تابوتاں پچھے، اوہی سکھی رہن گیاں تابوتاں پچھے، جیہڑیاں روحاں رل گئیاں کلبوتاں پچھے۔ اوہی سکھی رہن گیاں تابوتاں پچھے، جیہڑیاں روحاں رل گئیاں کلبوتاں پچھے۔ پاسا وٹ کے لنگھیا یار کی میرے توں، پاسا وٹ کے لنگھیا یار کی میرے توں، ہریاں مرچاں دس گئیاں شتوتاں پچھے۔ تے نفرت کدے کسے نوں واجاں ماردی نہیں، نفرت کدے کسے نوں واجاں ماردی نہیں، بندہ ماریا جاندا اے کرتوتاں پچھے۔ نفرت کدے کسے نوں واجاں ماردی نہیں، بندہ ماریا جاندا اے کرتوتاں پچھے۔ چرخے دی کوکر توں چلیاں کی جانن، چرخے دی کوکر توں چلیاں کی جانن، کنے اتھرو ڈگے کتیاں سوتاں پچھے۔ چرخے دی کوکر توں چلیاں کی جانن، کنے اتھرو ڈگے کتیاں سوتاں پچھے۔ جھٹ کو ہنجو ہاواں نہیں گدا توں ڈکے، جھٹ کو ہنجو ہاواں نہیں گدا توں ڈکے، تیرا عشق بھنڈیتا اے اج ثبوتاں پچھے، تیرا عشق بھنڈیتا اے اج ثبوتاں پچھے۔ اوہی سکھی رہن گیاں کلبوتاں پچھے، جیہڑیاں روحاں رل گئیاں، اوہی سکھی رہن گیاں تابوتاں پچھے، جیہڑیاں روحاں رل گئیاں کلبوتاں پچھے۔ امید کراں گا کہ تہانوں غزل پسند آئی ہووے گی۔ پسند آوے تے لائک کرو، شیئر کرو تے چینل نوں سبسکرائب کرو۔ بھیک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔